بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے جو بے حد رحم والا نہایت مہربان ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ احکم الحاکمین دی عظیم المرتبت کتاب دے وچوں جس مقام عالی شان نو میں تساں احباب دے سامنے گوش گزار کیتا ہے۔ سورت دا نام حامیم سجدہ۔ اللہ والو پچھلے جمعۃ المبارک دے اندر یہ باتاں گوش گزار کیتیاں سن کہ وہ کیڑے خوش قسمت لوگ نے جنہاں واسطے آسمانہ دے نورانی فرشتے بھی دعاواں کردے نے۔ ایک ہے دعا کرنا، دوسرا ہے مدد واسطے یا پھر نیکی دی ترغیب دلان واسطے۔ یہ دی اس طرح مثال سمجھ لو، ایک بندہ کسے واسطے دعا کردا ہے، دوسرا او دے قریب رہ کے او دے نال معاونت کر دعا فرشتے کردے نے، اور دوسرے او لوگ نے جنہ دی معاونت کردے نے۔ فرشتے آسمان تو نازل ہوندے نے اور انہاں دا لوگاں دا ساتھ دیندے نے جڑے لوگ استقامت اختیار کرن والے جنہاں واسطے دعا کردے نے۔ انہاں دے وچوں چند بندے جو کہ پچھلے جمعے رہ گئے سن دسن والے، وہ کیڑے لوگ نے جنہاں واسطے رحمت دے فرشتے دعا کردے نے۔ پھر اس تو بعد انشاءاللہ اگلی گل اور اس تو بعد تیسری چیز ایک اور بیان کرنی ہے 25 دسمبر دے حوالے دے نال، جو کہ کرسمس ڈے دا دن ہے۔ ایدی شرعی حقیقت انشاءاللہ کچھ نہ کچھ بیان کرانگا۔
پیارا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے آمینہ دلال علیہ السلام نے فرمایا السحور کلہ برکۃ فلا تدعوہ ولو ان یجرع احدکم جرعۃ من ماء فإن اللہ عز وجل وملائکتہ یصلون علی المتسحرین۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے کہ آمینہ دلال علیہ السلام فرما دینے اللہ نے سحری دے اندر برکتاں فرمائیاں نے، سحری دے اندر اللہ نے خیر و برکت نازل فرمائی ہے، اور تھوڑی دی سحری اندر نہیں، فرمایا السحور اللہ نے ساری دی ساری سحری دے اندر اللہ نے خیر و برکت نازل فرمائی ہے، اور جڑے لوگ سحریاں کرن والے نے، جڑے لوگ ماہ رمضان دے اندر روزے رکھن والے نے، فرمایا ایسے لوگاں واسطے رحمت دے فرشتے دعاواں کر دینے اللہ انہاں دے رزق وچ برکتاں پا دے، اللہ انہاں دے گھراں دے اندر برکتاں پا دے، اللہ انہاں دے مال و جان وچ برکتاں فرما دے۔ ہن فرشتے دعا کردے نے اللہ دی شہری چ برکت کر دے، اللہ دے رزق چ برکت کر دے، اللہ دے کاروبار چ برکت نازل فرما دے۔ فرمایا جڑے نیک لوگ نے اللہ دی یاد کرن والے نے، فرشتیاں دیاں دعاواں بھی لیندے نے تے اللہ خالق و مالک دیاں دعاواں بھی حاصل کر دے نے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے 7ویں نمبر تے میرے آقا فرماندے نے جیڑا بندہ کسے دی بیمار پرسی کر دے، فرمایا ما من مسلم یعود مسلمان غدوتن الا صلی علیہ الف ملک۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے بندہ صبح دے ٹائم گیا کسے دا حال چال پوچھن عیادت کرن واسطے، فرمایا شام تک 70,000 فرشتہ اس بندے واسطے رحمت بخشش دیاں دعاواں کردے۔ فرمایا جڑا بندہ شام نو جاندا ہے کسے دی بیمار پرسی کرن واسطے، فرمایا صبح تک رحمت والے فرشتے او دے واسطے رحمت دیاں دعاواں کردے نے، او دے واسطے بخشش دیاں دعاواں کردے نے۔ پوچھیا کر اپنا حال چال علاقے دے اندر رہندیاں اپنے پنڈ والیاں دا رشتہ داراں دا عزیز و اقارب دا، پوچھیا کر انہاں دی صحت متعلق، پوچھیا کر اپنیاں بہناں تے بھراواں نو، پوچھیا کر اپنے رشتہ دار تے عزیز و اقارب نو۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے 8ویں نمبر دے جیڑا بندہ میرے تے ایک واری درود پڑھدا ہے، ما من مسلم یصلی علیہ الا صلت علیہ الملائکۃ ما صلی علیہ فلیکل العبد من ذالک۔ آقا فرماندے نے جیڑا بندہ مسلسل میرے تے درود پڑھدا رہندا ہے اللہ توفیق عطا کرے، اللہ روزانہ پڑھن دی ہمت دے۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جنہ درود پڑھدا ہے اللہ پریشانیاں دور کر دیندا ہے۔ حضرت کعب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ
بیان کرتے ہیں کہ میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آیا اللہ دے نبی جی میں تواڈے تے کنا کو درود پڑھاں آپ فرماندے نے جنہ چاہیں پڑھ سکنا ہے سونیو اگے تے میری یہ روٹین ہے میں ادھی دعا منگنا وا تے ادھا تواڈے تے درود پڑھنا وا آپ فرماندے ہور زیادہ کر لے اللہ دے نبی جی میں ہور ودا لینا فرمایا اینو ہور کر لے آقا سونیو میں دعا دی جگہ تے تواڈے تے درود ہی پڑھدا رواں گا آپ فرماندے نے اے کام تو شروع کر دے اللہ بن منگیاں تینو سب کچھ عطا بھی کر دے گا تیریاں پریشانیاں غم دکھ تکلیفاں اللہ دور کر دے گا جیڑا میرے تے درود و سلام دی بارش کر دے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید میرے واسطے فرمایا ایک واری درود پڑھ دے جا مسلسل درود پڑھدا رہندا فرمایا ایسے بندے تے رحمت دے فرشتے بھی اپنی مغفرت تے رحمت دیاں دعاواں کردے نے جڑے لوگ اللہ دے نبی تے درود و سلام پڑھدے نے پڑھیا کر تیریاں پریشانیاں دور ہون پڑھیا کر تیریاں ٹینشناں دور ہون پڑھیا کر اللہ تیرے دکھاں نو دور کر دے پڑھیا کر اللہ تیرے غماں نو دور کر دے کثرت نال پڑھیا کر اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں اپنا ورد بنا لے تینو پڑھیا کر میں درود پڑھدیاں رہنا آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیاں درود درود تاج نہیں جے درود فلاں فلاں نہیں جے آئی کوئی درود جے پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں آپ فرماندے نے جیڑا بندہ میرے تے ایک واری درود پڑھ دے اللہ 10 رحمتاں نازل کر دے اللہ دے واسطے 10 درجے بلند کر دیندے اللہ دے 10 گناہاں نو معاف کر دیندے جیڑا میرے تے ایک واری درود پڑھ دے اے تے لیدا فضیلت تے فرشتے بھی او دے واسطے رحمت بخشش دیاں دعاواں کر دینے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے مسلمان پائی دا نام لے کے دعا مانگ دے فرشتے او دے سر تے کھڑا ہو جاندے وہ آندہ تو او دلی منگے ہے اللہ تینوں بھی عطا کر دے دعا چاہتے جو کہنے اللہ فلاں بھی بیمار ہے اللہ انہوں بھی صحت دے دے نہ لے کے حضرت امام مالک دے متعلق آندہ نا فرماندے نے جدو میں دعا کردہ نا تے لازماً 6 7 10 بندیاں دا نام لے کے میں دعا کردہ اللہ فلاں بھی صحت دے دے اللہ فلاں بھی تندرستی دے دے اور جدو اپنے لیے منگیا کرو نا ایک خوش قسمت نے جڑے ماشاءاللہ صبح اٹھ پیندے نے تہجد پڑھ دے نے فرمایا اس ٹائم دعا منگ دیاں انہاں لوکاں دا بھی نام لیا کرو جڑے تواڈے عزیز رشتہ داراں دے اندروں بیمار نے پریشان نے فرمایا کہ جدو بندہ دعوت المرئی المسلمی کسے مسلمان تے مسلمان پائی واسطے دعا کر دے فرمایا او دی موجودگی دے اندر نہیں او موجود نہیں او دے تو لیدا دعا منگ دے اللہ میرے پرانو شیطان عطا فرما دے
فرمایا آسماناں تو فرشتہ او دے سرانے کھڑو جاندا ہے، آندا ہے بندیا جو کچھ تو اپنے بھرا واسطے منگے ہے اللہ یہ دے نالوں بہتر تینوں بھی عطا فرما دے، اللہ تینوں بھی بہتر عطا کرے۔ اللہ اکبر اللہ۔ اے تے او لوگ سن جنہ لوکاں نے فرشتیاں دیاں دعاواں نو حاصل کیتا، فرشتیاں دیاں دعاواں پان والے۔ ہن دوسرے او لوگ نے ایک تاں فرشتے دعا کر دینے، دوسرے فرشتے انہاں واسطے آسماناں تو نازل ہوندے نے۔ اللہ اکبر، دعا کر دینے۔ ہن انہاں دی گل آن لگی جے جنہ دے کول رحمت دے فرشتے آ جاندے نے۔ بعد مفسرین نے لکھیا ہے کہ جڑے آسماناں تو فرشتے نازل ہوندے نے اے صرف موت دے ویلے آندے نے، موت دے ویلے انسان دے قریب آندے نے۔ فرمایا قبر اندر انہوں نظر آندے نے، حشر دے اندر انہوں نظر آن گے، کل قیامت نو انہوں نظر آن گے۔ لیکن جیڑے لوگ استقامت اختیار کر دینے اللہ دا قرآن اعلان کر رہے ہے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ، آنکھوں گا ذرا سبحان اللہ۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ فرمایا او لوگ جڑے آندے نے ربنا اللہ، تسی بھی آکھو گا ربنا اللہ، ساڈا رب اللہ اے، ساڈا مشکل کشا اللہ اے، ساڈا حاجت روا اللہ اے۔ ثم استقاموا، پھر او دے اتے ڈٹ گئے، او دے تے پکیاں ہو گئے، او دے تے پختہ ہو گئے۔ فرمایا تتنزل علیہم الملائکۃ، ایسے بندیاں تے رحمت دے فرشتے نازل ہوندے نے، ایسے بندیاں تے اللہ دی رحمت دے فرشتے ہوندے نے جڑے آندے نے اللہ کولی بھی عبادت تیرے لئی، مالی بھی عبادت تیرے لئی، اللہ میرا نیکی کرنا، میرا مر جانا، میرا جینا بھی تیرے لئی، اللہ میری زندگی بھی، بولو نا اللہ میری زندگی بھی تیرے لئی، اللہ میرا مر جانا بھی تیرے لئی۔ پھر اے دیتے پختہ ہو جاندے نے، جے میں اللہ فرماندے نے کہ آمنہ دے لال علیہ السلام نے آکھیا قل انانی ادانی ربی الى صراط مستقیم۔ سبحان اللہ سبحان اللہ۔ او کیسا نبی ہے، پہلے محبت دے جملے بول لواں تے اگے میں گل چلانا۔ آمینہ دے لال علیہ السلام کون نے؟ ساڈے راہبر نے، بولو ساڈے رہبر نے، ساڈے رہنما نے، ساڈے پیارے نے، ساڈے محبوب نے۔ دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے،
دلوں سے غم مٹاتا ہے. درود پڑھیاں غم مک جاندے نے, نبی دا نام لیا غم مک جاندے نے. نا دلوں سے غم مٹاتا ہے محمد نام. درود پڑھو صلی اللہ. محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے. محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے. محمد نام ایسا ہے انہی کے نام سے پائی فقیروں نے بھی شہنائی. انہی کے نام سے پائی فقیروں نے بھی شہنائی. انہی کے دین سے پائی گناہگاروں نے شہنائی. جہنم سے بچاتا ہے جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے. کی مانا او دی گل من کے جیڑا اپنی زندگی گزاردا ہے اللہ جہنم تو بھی بچا لیندا ہے. جہنم سے گوڈے چھڑ دیو منع فرمایا نبی پاک. جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے. محبت کے کمل کھلتے ہیں ان کو یاد کرنے سے. محبت کے کمل کھلتے ہیں ان کو یاد کرنے سے. دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے. یہ دل کی تسکین پاتا ہے محمد نام ایسا ہے. درودوں کی مہک سے محفلیں آباد ہوتی ہیں. درودوں کی محفلوں میں درودوں کی مہک سے محفلیں آباد ہوتی ہیں. میرے نغمے سجانے سے میرا نغمہ سجاتا ہے محمد نام ایسا ہے. میری نعتیں سجاتا ہے محمد نام ایسا ہے. میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں. میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں. مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے. دلوں کے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے. اللہ سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے. آمینہ دلال جناب محمد. درود پڑھو محبت نال صلی اللہ علیہ وآلہ وسلم. اے کون میرا نبی ہے جیڑا اے بات کہہ رہا کیڑی قل اننی ہدانی ربی
الی صراط مستقیم دینا قیما ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ اے میرے پیارے محبوب پیغمبر محمد، کٹ بولے ہو اجے صلی اللہ علیہ وسلم، تو پچڑ گئی ہوں سردی لال ہو ذرا، جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے ہو کہہ دے کیڑے لوکاں نال فرشتے اتر دے نے، کنہ دا ساتھ دین دے نے، سونیا محبوبہ انہاں نوں دس دے اللہ زی اننی ہدانی ربی، اللہ تو منو سیدھے رستے دی ہدایت دین والا ہے، الی صراط مستقیم دینا قیما ملت ابراہیم حنیفا۔ ایک کچا دین ہے، ایک پختہ دین ہے، مضبوط دین ہے، دینن قیمن، فرمایا اس دین تے جیڑا قائم دائم ہو جاندہ ہے اللہ دے فرشتے بھی وہ دیتے نازل ہو جاندے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ قدینن قیمن ملت ابراہیم حنیفا، او دین جیڑا جناب ابراہیم علیہ السلام دا دین ہے، حنیفن یکسو دین ہے، ایک رب والا دین ہے، ارلیاں پرلیاں تیجیاں چوتھیاں پنجویاں چھویاں دا دین نہیں، فرمایا یک طرفہ دین ہے جیڑا اللہ دے نال ملاندہ ہے، وما کان من المشرکین، تے جناب خلیل اللہ مشرک نہیں سن، تے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ سونیا کہہ دے میری نماز بھی رب واسطے، میری قربانی بھی رب واسطے، میرا مرنا بھی رب واسطے، میرا جینا بھی رب واسطے، فرمایا لا شریک لہو وبذالک امرت وانا اول المسلمین۔ قل غیر اللہ ابغی ربا وہو رب کل شیء۔ آقا کہہ دیو انہاں نو ابغی ربن مینوں ہور لبن دی لوڑ، ہور داتا تے مشکل کشا لبن دی لوڑ نہیں، میں پہلا مسلمان ہاں جیڑا اللہ دے حکم نو منن والا، اللہ دے آرڈر نو منن والا، وَهُوَ رَبُّ كُلِّ شَيْءٍ۔ اوہی رب جڑا ہر چیز تے نگہبان ہے، اوہی رب جڑا ہر چیز تے قادر ہے، اوہی رب جڑا ہر ایک دا مشکل کشا ہے۔ ساڈا آج بھی یہی اعلان ہے، کل بھی یہی اعلان ہے، پرسوں بھی یہی اعلان ہے، جب تک زندگی ہے بولو یہی اعلان ہے، تے جدو مرانگے اس ویلے بھی یہی کلمہ ہوئے گا، اللہ تو ہی ساڈا داتا ہے، اللہ تو ہی ساڈا مشکل کشا ہے، اللہ تیرے تو علاوہ کوئی بھی حاجت روا، بولو
فرشتے لے کے لے جان قیامت نو گواہی پی جائے اور کی چاہیے اللہ تیرے تو علاوہ مشکل کشا بھی کوئی نہیں اللہ تیرے تو علاوہ حاجت روا بھی کوئی نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ثم استقاموا دا ترجمہ کریا کر دے ایک دن اپنے ساتھیاں نو پوچھ دے نے دسو ثم استقاموا دا ترجمہ کی ہے تے ساتھی کہن لگے گناہ تو بچ جانا ڈٹے رہنا اج تو بعد میں گناہ نہیں کراں گا یہ معنی بنتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا او دے تے ڈٹ جانا اج دے بعد گناہ نہیں کران گے اللہ اج دے بعد نیکیاں کران گے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے نزدیک ثم استقاموا دا معنی اے وے جدو توحید آ گئی جدو ایمان آ گیا رب دی ربوبیت آ گئی پھر غیر وال چانکنا بھی برداشت نہیں ہوندا باقی کام کرنے لیدا رہ گئے چانکنا ویکھنا بھی میرے نزدیک برداشت نہیں کردا اے او جے استقامت والے لوگ او جے پرہیزگار لوگ فرمایا استقامت اختیار کرنا سوکھا کام نہیں جے ایویں نہیں استقامت لبدی فرمایا او دے تے پختہ رہنا پیندا ہے اللہ سانو استقامت عطا فرمائے اللہ دین تے ثابت قدمی اختیار کرن دی توفیق عطا فرمائے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جڑا بندہ آندا ہے میرا رب بولو اللہ اے تے او دے اتے ڈٹ جاندا ہے پکیاں ہو جاندا ہے اجے میں اج عیسائی آندے نے اللہ دا پتر ہے نعوذ باللہ ہیں آ 25 دسمبر آن والا جی ساڑھے مسلمان بڑے شوق نہ آندے نے وڈا دین ہے کی ہے وڈا دین ہے وڈا دین کیوں آندے نے نہ دا ٹائم وددا ہے نہ گھٹدا ہے پھر وڈا دین عیسائیاں دی عید دا دین ہے تے او عیسائی بے ایمان کی آندے نے وقالت الیہود عزیر ابن اللہ یہودیاں نے کہا عزیر اللہ دا پتر ہے وقال المسیح ابن اللہ ان عیسائیاں بے ایمانہ نے آکھیا عیسیٰ اللہ دا پتر ہے استغفر اللہ اور کرسمس ڈے منایا جاندا ہے کرسمس دا معنی یہی کہ جناب عیسیٰ علیہ السلام آج پیدا ہوئے 25 دسمبر 2-3 دن رہ گئے آن والی اللہ اکبر اللہ انہوں بڑی خوشی دے نال منایا جاندا ہے اور ساڈے کئی مسلمان بھی بڑے شوق دے نال انہاں نوں مبارکباد دیندے نے فرمایا کہ انہوں مبارکباد نہیں دینی انہاں دی خوشی دے اندر شریک نہیں ہونا ہن اپنے علاقے دے اندر بھی پاکستان چ بھی عیسائی بھی رہندے نے یہودی بھی رہندے نے ہن انہاں دی عبادت نوں روکن لئی اسلام اجازت نہیں دیندا جیڑا کوئی جویں عبادت کردا ہے کرن دیو لیکن جدو یہ مسئلہ درپیش ہوندا ہے فرمایا کہ انہاں دی خوشی دی اندر شریک نہیں ہونا انہاں نوں مبارکباد عید دی نہیں دینی کہ 25 دسمبر تہاڈی عید ہے وہ خوشی کس وجہ تو کر رہے نے نعوذ باللہ اللہ دے ہاں پتر پیدا ہویا استغفر اللہ وہ کون پتر جناب عیسیٰ پیغمبر علیہ السلام مسیح ابن اللہ اللہ اکبر اللہ تے حالانکہ اللہ نے کیا کیا سی وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ ولدا اللہ فرماندے نے وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا
میں رحمان ہاں میری کوئی اولاد نہیں. میں کون ہاں؟ رحمان ہاں میری کوئی اولاد نہیں. اینا بے ایماناں نے ایڈے گندے عقیدیاں والیاں نے اے بات آکھی کہ نعوذ باللہ اللہ دی اولاد ہے. اللہ فرماندے نے لقد جئتم شیئا ادا. انہاں نے ایڈی وڈی گل آکھی ہے میرے غصے دے اندر بہت انہاں نے اضافہ کیتا ہے. انہاں نے بہت بھاری گل آکھی ہے گل کہہ کے کہ اللہ نے اولاد بنائی ہے. تکاد السماوات یتفطرن منہ وتنشق الارض. فرمایا انہاں نے ایڈی وڈی گل آکھی ہے ان قریب آسمان جڑے نے پھٹ جان, پھٹن تو بعد زمین تے گر جان. وتنشق الارض تے زمین بھی شک ہو جائے. ایڈے بھاری انہاں ظالماں نے الفاظ آکھے نے جڑے رب نو نہ گوارا نے. اللہ اکبر. اللہ فرمایا ایتھے بس نے وَتَخِرُّ الْجِبَالُ حَدًّا. آ جڑے مضبوط پہاڑ نے زمین دے اندر فرمایا میرے غضب دی وجہ تو اے بھی ذرہ ذرہ بن جان. مینوں انہاں نے لوکاں نے انہاں غصہ دلایا ہے جڑے آندے نے رب نے اولاد بنائی ہے. نعوذ باللہ. جنہاں نے عیسیٰ نو میرا حصہ بنایا, جنہاں نے عزیر نو میرا پتر بنایا تے آندے کی نے وَمَا أَنْدَعُوا لِلرَّحْمَنِ وَلَدًا. انہاں نے دعویٰ کیتا رحمان دی اولاد. استغفر اللہ. رحمان دے پتر نے, رب رحمان دی اولاد. پھر ایویں لگیا کہ مریم علیہ السلام اللہ دی بیوی ہوئی نعوذ باللہ تے عیسیٰ اللہ دا پتر ہویا. استغفر اللہ. انہاں نے بہت پاری تے وزنی الفاظ آکے آج بھی انہاں دے چرچ بنے ہوئے نے. کرائی سیٹ چرچ بنایا ہے کہ عیسیٰ دی پیدائش. چرچ انہاں دے جا کے ویکھو. اور کئیاں دی ساڈی دوست عیسائیاں دے نال بڑی ہے, بڑے شوق نال انہاں نوں ملدے, بڑے شوق دے نال ساڈا لین دین انہاں نال. اللہ اکبر. اللہ. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اللہ چاہندا ہے انہاں لوکاں نوں میں تباہ و برباد کر دیواں جنہاں لوکاں نے یہ بات آکھی ہے ذالک قولہم بافواہہم یضاہئون قول الذین کفروا من قبل قتلہم اللہ. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ ایک واری پڑھ دے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. فرمایا ایک واری پڑھتا ہے تے اللہ 10 سپاریاں دا ثواب عطا کر دیندا. کنے سپاریاں دا؟ 10 دا. کاتوں اللہ نے انہاں فضیلت رکھی. فرمایا کہ یہ اندر میری توحید کٹ کٹ کے پری ہے. اس سورت دے اندر میری بہت زیادہ توحید بیان ہوئی ہے, ربوبیت الوہیت بیان ہوئی ہے. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. پتہ لگیا انہاں عیسائیاں دی عید شامل ہونا, انہاں نوں مبارکباد نہیں دینی کیونکہ اللہ دی انہاں لوکاں تے لعنتاں نے, اللہ دا انہاں دی اتے غضب ہے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دی استقامت اختیار کرن والا, دین دے اندر پختہ رہن والا جیڑا آندا ہے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ.
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دا کول ہے ثم استقاموا دے متعلق جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے توحید تے قائم دائم رہنا اے دا ایمان ہے، اللہ تے او دے رسول دے دین تے چلنا اے دا ایمان ہے، اللہ دی گل مننا او دے نبی دی گل مننا اے دا ایمان ہے۔ ثم استقاموا دا فرمایا او دے رستے تے چلنا پکیاں رہنا۔ حضرت سفیان بن عبداللہ ثقفی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میں آمینہ دے لال علیہ السلام کو سوال کیتا اللہ دے نبی جی حدثنی بی امرن آتاسم بھی کوئی مینوں ایسا کام دسو دین دے اندر جنوں میں مضبوطی نال پھڑ لواں، مضبوطی نال پکڑ لواں۔ تے قال کل آ فرماندے نے پھر کہ ربی اللہ ثم استقم کہ میرا رب اللہ پھر اے دیتے پکیاں ہو جا، اے دیتے قائم دائم ہو جا۔ اللہ دے نبی جی مینوں میرے کولوں سب تو زیادہ تانوں کس چیز دا ڈر ہے؟ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے قال فاخذ بلسانک یا زبان مبارک نو تے آپ فرماندے نے اینو روکی رکھی سارے کام سنور جان گے۔ آ چھوٹی جی زبان رو ہن اس زبان نال بڑیاں بڑیاں لڑائیاں ہوندیاں نے، جنگاں کراں دے کر برباد، طلاقاں دے مسائل، اللہ اکبر اللہ، اس زبان دی وجہ تو بڑے بڑے مسئلے پیدا ہو جاندے نے۔ آندا ہے اللہ دے نبی جی تواڈے تو بعد اگر مینوں ضرورت آوے کسے مسئلے پوچھن دی تے میرے نبی نے جامع کلمے دو ہی دسے، آپ فرماندے نے کہہ دیں ربی اللہ آمنت باللہ، سارا دین اسلام ارکان اسلام میرے نبی نے دو جملے آج سمجھا چھڑیا۔ فرمایا اللہ نو رب منی او دے تے ایمان لے کے آ جائیں، آہی کو جے دین اسلام دے اندر ارکان اسلام دے اندر اللہ تیری دنیا بھی بہتر کر دے گا، اللہ تیری آخرت بھی سنوار دے گا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اے پہلا ہی انہاں لوکاں دا میں تذکرہ دسیا ہجے تک جڑے استقامت اختیار کر دے نے، اللہ دے فرشتے انہاں لوکاں تے نازل ہوندے نے۔ باقی گلاں انشاءاللہ اگلے جمعے ہون گیاں۔ سبحان ربک رب العزت عما یصفون، سلام المرسلین والحمدللہ رب العالمین۔